السلام علیکم ویورز، میں اپنا محمد زبیر سارے چینل دے پاؤ سرے کی ولاگ. اگر سارے چینل تے نویں جلدی کرنا سبسکرائب تے نال تو اج دا سا ولاگ دکھیندے پے انشاءاللہ مزیدار بنا سکتا میں پے. اج اساں ویندے پے اپنے علاقے دا مشہور کھوڑیاں دا میلہ تو اساں دکھیندے سارے چینل کو جلدی سبسکرائب کرنے سارے جڑے سارے ویورز سارے چینل تے نویں جلدی سبسکرائب کر گئے. اساں ویندے پے تو کوئی ماحول دکھیندے اور نال ہی تو مولا دکھیندے میلہ کسی دا گھوڑے دا میلہ نال تو انجوائے کرنا تو انشاءاللہ ویڈیو دے نال جڑے رہو. ویورز کتنا ہے کہ اساں آئے کھڑے میلے تے گھوڑے دا میلہ تو نال لکھے دے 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 پاؤ تساں یہ جوان گھوڑے تے جیا کھڑے ہن ایک گھوڑی کو بجے سی نال تو اساں ماحول لکھے دے رہو. یار ساری ویڈیو کو لائک کر لیا کرو، کمنٹ بھی کر دیتا کرو یار، سے کو خوشی تھی ہے سارے یہ بس ساری ویڈیو لے کے سب کمنٹ کر دیتے ہیں. دے پاؤ جوان ہن سارا تیار ہے گھوڑے دوتے یہ بھجاون دی کوشش کرے نال تو کو لکھیں دے رہا جڑے رہا ساری ویڈیو کے ساتھ. اگر ویڈیو تو کو چنگی لگی تو ویڈیو کو لائک کر کے ضرور جانا یار. یہ جی نال کھڑی ہے کاٹھی والی کار ہے، کیا ہے تو سان کو کیا ہے اساں دی کو سانگ دے ہیں جے یہ وجہ رکھے نہ نہ کوئی منڈی وغیرہ کوئی جی چیز نہ کاٹھی وغیرہ وہ تے مرن تے وہ نال ہی چبی جاندی ہے. یہ سوئی دی کار ہوندی ہے لیکن دی زمین وچ وڑی ہوندی ہے. ہن تیار تھیا کڑے جوان تے ساری ویڈیو کو دے رہو نال جڑے رہو. یار سارے علاقے دیکھ صحیح ماحول خوبصورت دیہات علاقے دے ماحول شہر کو سارا ماحول بہت ہی زیادہ تر رکھتے ہوئے اس وجہ سے میلے ککڑاں دے میلے گھوڑے دے میلے انہی چیز چو ہن جوان سارا تیار ہے گھوڑے تے سارے سوار تیار تھی گئے نال نال تو اساں ماحول لکھے دے رسو. یار سجا آن لی ویڈیو تھوڑے تک پہنچن تاکہ سچ چینل کو سبسکرائب کر شیا کرو. یہ سارے بہت سارے ویڈیو تو کو لکھے دے رسو. جوان سارا تیار ہے دے پہ ہون ویندا پائی سوار سی کے گھوڑے دے یہ سٹائل دیکھو دوستوں. یقین مانو سارے علاقے دے لوگ ایسے دل ہے لوگ کنڈے سے گھوڑے تے چڑھ کے یہ سٹائل دے باندھ لے دے رہو. ویڈیو نال جڑے رہو، لائک کرنے کمنٹ بھی دے رہو یار تھوڑے واسطے کیڑی محنت نال سا ویڈیو بڑے دے. تیار ہے دیکھ گھوڑے تے ویندا پے دیکھو صحیح اگو دا تو ماحول سمجھ لکھے دے قلعہ ون پٹویسی بڑی ہی تیز گھوڑی رفتار وچ ویندی پئی ہے یار. ساری ویڈیو کو لائک کرن دے کمنٹ بھی کرن دے.